آج چونکہ 7 ذی الحج 7 تاریخ ہو چکی ہے ذی الحج شریف دی، سوموار والے دن 10 ذی الحج پوری دنیا دے اتے امت مسلمہ دی طرفوں اللہ دی خوشنودی حاصل کرنے واسطے، اللہ دی رضا حاصل کرنے واسطے اپنی اپنی استطاعت دے مطابق عالم اسلام نے قربانی دے جانور پیش کرنے نے دعا ہے کہ اللہ رب العالمین تمام دی قربانی کرنا اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں آپ احباب دی خدمت دے اندر فضائل قربانی اور چند ایک مسائل اگر وقت نے اجازت دیتی تو آپ دی خدمت دے اندر عرض کرنے دا ارادہ رکھنا وا۔ دعا ہے کہ اللہ رب العالمین میری زبان تے کلمہ حق جاری فرمائے اور میرے سمیت سب احباب نو سن کے سنا کے اللہ رب العالمین عمل کر کے دین و دنیا بہتر بنانے دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا، جو دوران خطبہ میں آیا مقدسہ آپ دی خدمت کے اندر تلاوت کیتی ہے، فرمایا قل اے محبوب فرما دیجئے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے محبوب تسی کہہ دیو، تسی فرما دو، بے شک ان صلاتی میری نماز، و نسکی میری قربانی، و محیای میری زندگی، و مماتی میری موت للہ رب العالمین، اے تمام دار و مدار میرے پروردگار عالمین دے واسطے دے، سب کچھ اللہ دے واسطے دے، نہ زندگی تے میرا اختیار ہے، نہ موت تے میرا اختیار ہے۔ نماز پڑھی دیئے، دعا کر دی یا اللہ تیرے محبوب دی ادا سمجھ کے آگئے انہوں قبول فرما لیا، یا اللہ اے قربانی تیرے پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام دی ادا سمجھ کے سنت سمجھ کے پیش کر دیتی ہے، میرے مولا اس نے قبول فرما لیا۔ یعنی کہ تمام قسم دی عبادات سب کچھ اللہ دے واسطے وے، بندے دی زندگی بھی اللہ دے واسطے وے، بندے دا مرنا بھی اللہ دے واسطے وے۔ تو سامعین محترم، قربانی ایک ایسا عظیم عمل ہے کہ جڑا میرے پروردگار عالمین دے قرب دا سبب بندا ہے، اور قربانی جڑی ہے اے دی ابتدا جتنی پرانی حضرت انسان دی تاریخ ہے اتنی پرانا ایک قربانی دا طریقہ چلدا آ رہا ہے۔ اللہ رب العالمین نے تمام امتاں دے اتے اس قربانی نو اللہ رب العالمین نے رائج فرمایا، لیکن طریقہ ہر امت دا مختلف ہو سکتا ہے، طریقے دے اندر کمی پیشی ہو سکتی ہے، لیکن ہر امت دے اتے قربانی دا حکم جڑا ہے وہ اللہ نے جاری فرمایا۔ وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَىٰ مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ۔ اللہ رب العالمین نے قربانی جڑی ہے ہر امت دے اتے پروردگار عالمین نے ادا حکم جاری فرمایا، اور ہر امت نے، ہر نبی نے، صاحب شریعت جو نبی کائنات دے اندر آئے نے، ہر نبی نے ایک قربانی تے جانور اللہ دی بارگاہ دے اندر پیش فرمائے نے۔ تو سامعین محترم، حضرت آدم علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کے آئے، دنیا تے تشریف لاوری ہو گئی، اللہ نے آپ نو اولاد عطا فرمائی، اس دنیا نو اللہ رب العالمین نے آباد فرمانا شروع کر دیتا۔ ایک وقت دے اندر جڑواں بچے پیدا ہوندے، حضرت آدم علیہ السلام دے گھر دے اندر ایک بیٹا اور ایک بیٹی۔ میں دسن لگا وہاں کہ ایک قربانی کتنی پرانی ہے اور یہ دی ابتدا کدوں ہوئی۔
एक वक्त के अंदर एक बेटी एक बेटा पैदा हो गया, दूसरे वक्त के अंदर एक बेटी और एक बेटा पैदा होया। इस वक्त पैदा होने वाला बेटा उस वक्त पैदा होने वाली बेटी दे नाल उहदा निकाह कर दिता जांदा, इधरों बेटा इधरों बेटी दे नाल निकाह कर दिता जांदा। जो जुड़वा बच्चे पैदा होंदे वो बहन और भाई दोनों हकीकी बहन भाई का दर्जा रख दे और दूसरे दे नाल उहदी शादी का हुक्म अल्लाह रब्बुल आलमीन ने उस वक्त अता फरमाया। वक्त गुजरता जा रहा है, हज़रत आदम अला नबी जीना अलैहिस्सलाम के घर के अंदर अल्लाह ने दो वक्त के अंदर दो बेटे और दो बेटियां अता फरमा दित्तियां। एक बेटा इधरों पैदा होया, उसका नाम है हाबील, इधरों बेटा पैदा होया, उसका नाम है काबील। उन्हां दे नाल जो बच्चियां पैदा होईयां हुक्म होया कि इन्हां दी हुण शादी आपस के अंदर कर दी जाए। हुण वो जिहड़ा काबील जिहड़ा आदम अलैहिस्सलाम दा बेटा है ना, उहदे नाल जिहड़ी बेटी पैदा हुई सी उहदी हकीकी बहन वो शक्लो सूरत के अंदर अच्छी सी दूसरी दे नालों। जो आदम अलैहिस्सलाम ने फरमाया ना कि शादी हो जाए तो काबील आखन लगा कि मैं उस दे नाल शादी नहीं करनी, मैं तो ये जिहड़ी मेरे नाल पैदा हुई है ना मैं इहदे नाल शादी करनी है। हज़रत आदम अलैहिस्सलाम ने आख्या नहीं बेटा, ये अल्लाह का हुक्म नहीं, ये तेरी हकीकी बहन है, तो भैन नाल भरा का निकाह नहीं हो सकता, लिहाजा तेरा निकाह उहदे नाल ही होना है। कहन लगा जी वो खूबसूरत नहीं, इस वास्ते मैं उहदे नाल शादी नहीं करनी। ये तुहाडा हुक्म अपने कोलों ही तुसीं हुक्म सादर फरमाया है, ये अल्लाह का हुक्म है ही को नहीं। पुत्र आकड़ गया तो हज़रत आदम अलैहिस्सलाम ने आख्या पुत्रो इंज करिए, अगर तुसीं मेरी बात उत्ते भी इतराज़ कर रहे हो, तुसीं अगर मेरे हुक्म दे उत्ते काबील कहन लगा हाबील ते बात नूं मनन वाला ना, तो काबील आपने फरमाया कि अगर तू मेरी बात नूं तस्लीम नहीं करता तो पुत्रा इंज कर लो, इहदा फैसला अल्लाह कोल ना करवा लईए, इहदा फैसला अल्लाह कोल ना करवा लईए। वो किवें फैसला करवाना अल्लाह दे कोलों? आख्या कि इंज करो कि तुसीं दोनों पुत्र अपनी अपनी कुर्बानी पेश करो, अपनी अपनी कुर्बानी पेश करो। तो अल्लाह रब्बुल आलमीन ने उस वाक़े नूं कुरान करीम के अंदर सूरतुल माइदा के अंदर आयत नंबर 26 के विच 6वां सिपारा अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया वतलू अलैहिम नबा अबनई आदम बिल हक। ए महबूब आदम अलैहिस्सलाम के बेटियां की वो जी सच्ची खबर है ना, वो जरा अपने उम्मतियां नूं पढ़ के ते सुनाओ ना। जरा आदम अलैहिस्सलाम के पुत्रां की खबर अपने उम्मतियां नूं सुनाओ कि इज़ क़र्रबा क़ुरबानन फ़तुक़ुब्बिला मिन अहदिहिमा वलम युतक़ब्बल मिनल आखर, कि जदों उन्होंने कुर्बानी अल्लाह की बारगाह के अंदर पेश की तो उन्हों की कुर्बानी के विचों फ़तुक़ुब्बिला मिन अहदिहिमा एक दी कुर्बानी कबूल हो गई, वलम युतक़ब्बल मिनल आखर दूसरे की कुर्बानी कबूल ना हुई। क़ाल लअक़्तुलन्नक, ओ काबील की कुर्बानी कबूल ना हुई। इसका पसे मंजर जो हज़रत आदम अलैहिस्सलाम ने फरमाया पुत्रो इंज करो अपनी अपनी कुर्बानी अल्लाह की बारगाह के अंदर पेश करो। जिदी कुर्बानी कबूल हो गई दुआ मंगो कि या अल्लाह जिहड़ा बंदा साडे चों हक ते वे ओदी कुर्बानी नूं कबूल फरमा लै। हुण काबील जिहड़ा है ये खेती-बाड़ी करने वाला है, इहने की कीता जनाब कोई चंद बोरियां गंदम दियां लईयां, कोई जौं लै, वो नाकस किस्म की जिवें बरसाती मौसम के अंदर ऐतकी गंदम लोगों की खराब हुई विच ही उगदी नज़र आई, विच ही रंग बदल गए। वो जी नाकस किस्म की गंदम है ना, उसने की किया उन्होंने लिया तो लिजा के ना जनाब उन्हें एक ढेर के उत्ते रख दिता, उस जगह पर रख दिता जी मखसूस मुकाम सी, मखसूस जगह सी जिते कुर्बानी दी चीज़ां लोग रखते हैं। तो वह जरा हाबील है वो जनाब माल मवैशी रखने वाला बंदा है, माल डंगर वाला बंदा है, उन्हें एक सोहना जिहा दुंबा लिया, सोहना जिहा जानवर लिया, अल्लाह की बारगाह के अंदर जाके पेश किया तो दुआ मंगी या अल्लाह मैनू अपने बाप का हुक्म ही मंजूर है, लेकिन मेरे मौला जो हुण फैसला तेरे ते आ पे आए, मेरे मौला साडे विचों जिहड़ा बंदा हक उत्ते वे उहदी कुर्बानी नूं कबूल फरमा लै। तो हज़रत आदम अलैहिस्सलाम के बेटे ने जो कुर्बानी पेश की एक दी कबूल हो गई, यानी कि अग आई। उस वक्त कबूलीयत का दर्जा यह होंदा है कि आसमान तो अग आउंदी है, वो आके कुर्बानी का जानवर जां तो उठा के लै जाती है तो जां उन्होंने उत्थे साड़ के सवा करके टुर जाती है। अग आई, उन्हें हाबील की कुर्बानी को कबूल किया, वो जनाब उन्हें दुंबा साड़िया, दुंबा उठाया, उठा के चली गई। वो जी गंदम पई है ना काबील की, वो जिस तरह रख के आया उस तरह पई हुई है। हुण जदों उन्हें वेख्या कि गल मेरी प्यो ने भी नहीं मनी, गल मेरा भरा भी मेरी नहीं पिया मनता, तो उतों मेरी रसवाई ये हो गई है कि मेरी कुर्बानी कबूल नहीं हुई।
حسد پیدا ہو گیا, دشمنی پیدا ہو گئی. وہ جناب بدلے دی اگ جیڑی ہے اندر انہیں سلگنا شروع کر دیتا. انہیں جناب اپنے بھرا نو دھمکیاں لانا شروع کر دیتیاں. قابیل نے حابیل نو دھمکی لا دیتی. اس دھمکی نو بھی اللہ نے قرآن کریم دے اندر بیان فرمایا. قال لاقتلنک, آخیا میں ضرور بر ضرور تینوں قتل کر دواں گا, تینوں میں چھڈاں گا نہیں. کیوں؟ اے میری زندگی دے وچ انج نہیں ہو سکدا کہ تو اودے نال شادی کرے, انج نہیں ہوئے گا, میں تینوں مار دینا ہے, میں تینوں قتل کر دینا ہے, اودے نال شادی میں ہی کرنی ہے. تو سامعین محترم, قال انما یتقبل اللہ من المتقین. تے حابیل آکھن لگا بھراوا ایویں غصے وچ آ گیا ہے, ایویں ناراض پیا ہونا ہے, اے قبول کرنا تے اے اللہ دے واسطے کام ہے نا. تے اللہ ہر بندے دی قربانی نو قبول نہیں کردا, اللہ کردا ہے متقین دی قربانی نو قبول. قال انما یتقبل اللہ من المتقین, فرمایا اللہ تے متقین دی قربانی قبول فرماندا ہے. پتہ چلیا کہ قربانی ہر بندے دی قابل قبول نہیں ہوندی, قابل قبول او دی قربانی ہوے گی جڑا متقی بھی ہوے گا, جڑا پرہیزگار ہوے گا. اگر حرام دا پیسہ آ گیا قربانی قبول نہیں, سود دا پیسہ آ گیا قربانی قبول نہیں, بہنوں دا حق ماریا قربانی قبول نہیں, بیٹیاں دا حق ماریا قابل قبول نہیں, سود دا پیسہ آ گیا, ناجائز راہزنی دا, چوری ڈکیتی دا پیسہ آ گیا, کوئی بھی حرام دی وچ امیزش آ گئی اس پیسے دے اندر, تے او گوشت تے ہو سکدا ہے لیکن او قربانی دا درجہ حاصل نہیں ہوے گا. قربانی دا درجہ اسی چیز نو حاصل ہوے گا من المتقین, جڑے پرہیزگار بھی ہون گے, جڑے متقین بھی ہون گے. اچھی بولو سبحان اللہ. تے آکھیا اگلی گل کی, لا ام بسطت الی یدک لتقتلنی ما انا بباسط یدی الیک لاقتلک. آکھیا حابیل آکھن لگا اے بھراوا اگر تو مینوں میرے تے ہاتھ چکے گا مینوں قتل کرنے واسطے, تے اے بات سمجھ لویں میں تیرے تے ہاتھ نہیں چکاں گا کہ میں تینوں قتل کراں, تو مینوں مار, تو میرے نال زیادتی کر, لیکن میں تیرے اگے اکھ بھی نہیں چکاں گا, تیرے اگے زبان بھی نہیں ہلاواں گا, تیرے اگے ہاتھ بھی نہیں چکاں گا. جو کچھ کر سکنا ہے تو کر لے, میرا تے اللہ تے ایمان ہے. انی اخاف اللہ رب العالمین, میں اپنے رب تو ڈرن والا ہاں, میں زیادتی کرنے والا نہیں, زیادتی کرنے والا نہیں, میں اللہ تو ڈرن والا ہاں. تے او جناب حابیل نو قابیل نے قتل کر دیتا. تے او سب تو پہلا قتل اس زمین دے اتے ہو چکیا ہے. قیامت تک قرآن دا بھی فیصلہ ہے, میرے آقا دے فرمان دا بھی فیصلہ ہے. فرمایا جڑا بندہ برائی دا آغاز کرے گا قیامت تک جتنے بھی لوگ اس برائی اتے عمل کرتے رہن گے انہوں نے بھی اس برائی دا گناہ ملے گا. تے جس بندے نے اس برائی دا آغاز کیتا ہے اس بندے نے بھی او دا حصہ جو ہے وہ قبر دے اندر پہنچتا رہے گا. تے جڑا بندہ اچھائی دا آغاز کرے گا پوری دنیا دے اندر جڑے لوگ بھی او دی اچھی بات اتے عمل کرتے نظر آؤں گے, فرمایا اس اچھا کام کرنے والے نو بھی اللہ او دی جزا عطا فرمائے گا. اور جس بندے نے اس اچھائی دا آغاز کیتا ہے اللہ انہوں قبر دے اندر او دی بہترین جزا عطا فرماندا جائے گا. تو سامعین محترم, ایک قربانی ہر دور دے اندر ہر نبی اتے, ہر صاحب شریعت پیغمبر دوتے اللہ رب العالمین نے قربانی دا حکم صادر فرمایا, لیکن انداز تے طریقہ مختلف ہے. تو سامعین محترم, اج میں حضرت ابراہیم علیہ السلام دی یادگار, حضرت اسماعیل علیہ السلام دی اس یادگار نو آپ احباب دی خدمت دے اندر چند جملیاں دے اندر, چند احادیث مبارکہ دی روشنی دے اندر عرض کرنا چاہنا. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے و پروانے و کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, میرے آقا صلی اللہ علیہ وسلم فرماتے نے حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے, اگر اندروں محبت اجازت دوے, اگر پیار اجازت دوے تو ذرا ڈٹ کے بولنا ذرا سبحان اللہ. وعن زید بن ارقم رضی اللہ تعالی عنہ قال قال اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ یا رسول اللہ ما هذه الاداہ قال سنة أبيكم إبراهيم عليه السلام. قالوا فما لنا فيها يا رسول الله
بكل شعرة حسنة قالوا فالصوف يا رسول الله قال بكل شعرة من الصوف حسنة أو كما قال. حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر صحابہ محمد نے عرض کی تھی یا رسول اللہ اے قربانی کی ہے. میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے سنت ابیکم ابراہیم. میرے آقا نے فرمایا ابراہیم علیہ السلام دی سنت تواڈے باپ میرے باپ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارکہ ہے. پتہ چلیا اے سنت تے آمنہ دلال محمد مصطفیٰ دی بھی ہے لیکن میرے آقا فرما رہے نے ابراہیم علیہ السلام دی سنت پتہ چلیا نیک اولاداں جیڑیاں نے اپنے ماپیاں چنگیاں لفظاں نال یاد کر دیاں نے اپنے وڈیاں واسطے او اچھائی دا سبب بن دیاں نے اونا دے واسطے گالی دا سبب نہیں بن دیاں اونا دی تعریف کر دیاں نظر آن دیاں نے. میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارکہ ہے چونکہ میرے آقا صحابہ نو تعلیم پہ دیندے نے صحابہ نو جناب دین دی تربیت پہ دیندے نے. صحابہ دے وچوں ہن عرض کیتی ہے قالوا فما لنا فيها يا رسول الله. یا رسول اللہ اسی قربانی اگر کرنے تے اس قربانی دے وچوں ساڈے واسطے کی اجر رکھیا ہے اللہ سانو دے بدلے دے اندر کی عطا فرمائے گا. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال بكل شعرة حسنة. میرے آقا نے فرمایا اللہ رب العالمین اس جانور دے ہر وال دے بدلے اللہ تانوں نیکیاں عطا فرما دے گا. یا رسول اللہ اے تے بکری دا بچہ آ گیا اے دے اُتے جناب وال کم ہوندے نے چھترے دی نسبت دے نال مینڈے دی نسبت دے نال. قالوا فالصوف یا رسول اللہ یا رسول اللہ مینڈے دے متعلق کی حکم ہے. میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا قال بكل شعرة من الصوف حسنة. فرمایا پاویں تواڈا بکرا ہوے پاویں مینڈا ہوے پاویں چھترا ہوے پاویں گائے ہوے پاویں بیل ہوے پاویں اونٹ ہوے جڑا بھی جانور اپنی استطاعت دے مطابق تسی اللہ دی بارگاہ دے اندر اللہ دا قرب حاصل کرنے واسطے پیش کر دو گے اللہ رب العالمین تانوں ہر بال دے بدلے اللہ نیکیاں عطا فرما دے گا. اینج کہہ لوں اللہ تانوں ہر بال دے بدلے ایک نیکی عطا فرما دے گا ایک گناہ معاف فرما دے گا تے ایک درجہ اللہ دنیا دے اندر قبر دے اندر اللہ حشر دے اندر جنت دے اندر اللہ درجے بھی بلند فرما دے گا. ایوے قربانی دا اجر ایوے قربانی دا ثواب تے اس واسطے میرے آقا امام الانبیاء نے فرمایا نا کہ ایک قربانیاں نو تنگ ہو کے نہ کریا کرو پریشان ہو کے قربانی نہیں کرنی کہ ہن جناب ہن محلہ کی آکھے گا ہن شریک کی آکھن گے نا تو کو شریکاں نو وکھان واسطے قربانی کرنی ہے تو کو برادری نو وکھان واسطے قربانی کرنی ہے کو تو محلے داراں نو وکھان واسطے قربانی کرنی نا. فرمایا اے قربانی تے تو کرنی ہے اللہ دے واسطے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. تہاڈی نماز قربانی زندگی موت فرمایا سب کچھ اللہ دے واسطے ہونی چاہیے. اچھی بولو سبحان اللہ. میں دوجی روایت دوجی حدیث پاک آپ احباب دی خدمت دے اندر تلاوت کرنا چاہنا. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آپ اس روایت راوی نے کہ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا قربانی دے جانور منگوایا تے اپنے گھر والیاں نو بھی
وہ قربانی دے وچ شامل فرمایا. پتہ چلیا کہ ایک ایک قربانی دے وچ اسی اپنے سارے گھر والیاں دی طرفوں بھی قربانی پیش کر سکنے ہاں. کیوں کہ اگر انہاں اُتے قربانی واجب نہیں نا تے گھر دا سربراہ اگر ایک قربانی کر لوے تے انج دعا منگے کہ یا اللہ ساڈے گھر دے جتنے بھی افراد نے ساریاں والوں اینو قبول فرما لے. واجب اس گھر دے سربراہ دا ادا ہو جاوے گا تے جتنے بھی گھر دے افراد نے اللہ انہاں نو بھی او دے وچوں حصہ انہاں نو عطا فرما دے گا. قربانی دا جانور آ گیا. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یا فاطمہ تو اے فاطمہ بیٹی جی ابا جان حکم فرماؤ. آپ نے فرمایا ادھر آؤ نا ذرا کھڑے ہو جاؤ قربانی دا جانور ہے قربانی دے جانور ہن ذبح کر لگے ہاں تے تسی اس جانور دے آ کے کول کھڑے ہو جاؤ. اچھی بولو سبحان اللہ. پتہ چلیا کہ جڑا بندہ قربانی کرنے والا ہے نا او دا یہ بھی سنت مصطفیٰ دے وچوں ثابت ہے کہ او جانور دے کول کھڑا ہو جائے. بعض بندے تے ایسے جناب اتنے مصروف نے نا ویلے مصروف سارا دن جناب گپاں ماری جانیاں کدی اوتھے بیٹھ کدی اوتھے بیٹھ قربانی دا جانور دیکھیا بھی نہیں. باروں بار جانور جناب کامیاں نے لین دا انہوں نے جناب آپ ہی کسائی منگیا سدیا آپ ہی ذبح کیتا گوشت ونڈ کے جناب بن کے گھر ٹر گیا جناب چودھری صاحب نے گوشت کھا لیا. قربانی بے شک انج ادا ہو جاندی ہے لیکن سنت مصطفیٰ اے بے کہ اپنے ہاتھ دے نال تکبیر بھی پھیریا کرو اور قربانی دے کول آپ کھڑیاں ہو جایا کرو. اے سنت مصطفیٰ ہے. اچھی بولو سبحان اللہ. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا فاطمة قومی لا اضحیتک فاشہدیہا فإن لک بأول قطرة تقطر من دمها ان یغفر لک ما سلف من ذنوبک. قالت یا رسول اللہ لنا خاصة أهل البيت أو لنا وللمسلمين. قال بل لنا وللمسلمين. میرے آقا دا فرمان ہے بے شک میں عربی جملے پڑھے نے گل سمجھ وچ نہیں بھی آئی تے ڈٹ کے بول دو سبحان اللہ. میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے فاطمہ کدھر ہو یا رسول اللہ بابا جان میں حاضر ہاں. میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اپنی قربانی دے کول آ کے کھڑیاں ہو جاؤ ایتھے حاضر ہو جاؤ. فشہید فشہدیہا ایتھے حاضر ہو جاؤ قربانی دے جانور دے کول آ جاؤ. میرے آقا نے فرمایا جدوں قربانی والے جانور دی گردن دے اتے چھری چڑھائی جاندی ہے میرے آقا نے فرمایا اس جانور دے وچوں جدوں خون دا پہلا قطرہ زمین اتے ڈگدا ہے میرے آقا نے فرمایا یغفر لک ما سلف من ذنوبک. اللہ رب العالمین اس قطرے دی برکت دے نال قربانی کرن والے دے پچھلیاں گناہاں نو معاف فرما دیندا پچھلیاں گناہاں نو معاف فرما دیندا ہے. چونکہ امت دا ہن بندہ اے نہ کھوا کہ اللہ دے نبی نے حضرت بی بی فاطمہ نو اپنے کول بلایا یعنی او بھی گناہگار سن معاذ اللہ میری 1000 مرتبہ توبہ نانا. امت دے واسطے نبی دا ہر عمل جڑا ہے تعلیم واسطے ہوندا ہے. نبی جڑے نے اپنے گھر والیاں نو مخاطب کر کے قیامت تک آن والی امت نو سبق عطا فرما رہے نے. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر سوال کیتا گیا قالت یا رسول اللہ لنا خاصة اہل البیت. حضرت بی بی فاطمہ الزہرا عرض کر دیا نے بابا جان اے جڑی سانو اے ساڈے واسطے خاص ہے کہ قربانیاں دے کول اسی حاضر ہو جاویے. قربانیاں دا جانوراں دا جڑا خون زمین تے ڈگن دے نال اللہ گناہاں نو معاف فرما دیندا ہے. میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا نا اے جڑی خصوصیت صرف میرے اہل بیت دے نال ہی نہیں. میرے آقا نے فرمایا قال بل لنا وللمسلمین.
المسلمین، میرے آقا فرماندے نے قیامت تک آن والے مسلمان میرے امتی جڑے نے جڑے بھی قربانی کرن گے انہاں نوں اللہ سارا ثواب عطا فرما دے گا۔ یعنی کہ ایک خصوصیت جڑی ہے یہ صرف اہل بیت ہی نہیں، یہ میرے اہل بیت بھی شامل نے، یہ میری ساری امت بھی شامل ہے کہ جدو قربانی دا جانور پیش کیتا جائے کول کھڑے ہو جاؤ، جدو تکبیر پھیری جائے پہلا قطرہ زمین تے ڈگن دے نال اللہ رب العالمین قربانی کرن والے دے سارے پچھلیاں گناہاں نوں معاف فرما دیا کردا ہے۔ تو سامعین محترم پتہ چلیا اے گناہاں دی بخشش دا بھی سبب بننے والی قربانی، اے اللہ دی رضا اللہ دی خوشنودی دا سبب بننے والی قربانی، تے پتہ چلیا کہ جیڑی چیز اگر بندے دا کوئی محبوب ہوئے نا دنیاوی محبت ہوئے تے بندے نو پتہ لگ جاوے کہ میرے محبوب نو میرے سجن نو میرے یار نو فلاں چیز پسند ہے، فلاں ادا انہوں پسند ہے، فلاں کھانا پسند ہے، تو وہ بندہ اپنے محبوب نو راضی کرنے واسطے وہ سارے کام کر گزرے گا کہ یار میرا محبوب میرے تے راضی ہو جائے، میرا یار میرے تے راضی ہو جائے۔ ہن اللہ دے نبی نے فرما دیتا ہے کائنات دے اندر یا اللہ دا فرمان سچا ہے یا محمد مصطفیٰ دا فرمان سچا ہے، باقی گلاں اس تو بعد دیاں نے، سب تو پہلے اللہ دی بات ہے، اس تو بعد آمنہ دلال محمد مصطفیٰ دی بات ہے۔ تو سامعین محترم اللہ دے فرمان اور امام الانبیاء علیہ السلام دے فرمان دے وچوں یہ ثابت ہو رہا ہے کائنات والیو یہ قربانی جیڑی ہے نا یہ اللہ دی رضا دا سبب بندا ہے، اللہ دی رضا دا سبب بندا ہے۔ سانو پتہ ہے کہ ہن یہ 3 دن جڑے ہوندے نے 10 11 12 ذی الحج یہ 3 دن دی قربانی جیڑی ہے اگر اللہ دی بارگاہ دے اندر پیش کر دویے تے اللہ راضی ہو جاندا ہے، تے میرے خیال دے نال اللہ نو راضی کرن واسطے اس تو اچھا موقع کائنات دے اندر ہور کسے بندے نو نہیں مل سکدا۔ یہ بڑا اچھا موقع ہے، سارے کو زندگی دے اندر پتہ نہیں دوبارہ یہ موقع آنا ہے کہ نہیں آنا۔ اگر قربانی دا کول اپنے سمجھنے کہ سارے تے قربانی واجب ہو رہی ہے، اسی قربانی کرن دی استطاعت رکھنے ہاں، اگر نہیں بھی رکھ دے تو کوئی گل نہیں، جی میں قربانی کرن دا صاحب استطاعت لوگاں نو اللہ دا حکم ہے نا، تے اسی طریقے نال جنہاں دے کول استطاعت نہیں تے قربانی نہ کرن دا انہاں دے واسطے بھی یہ اللہ دا حکم ہے نا کہ اگر تہاڈے کول طاقت نہیں تے تسی نہ کرو۔ اللہ دی اے دے وچ بھی رضا شامل ہے، اللہ اے دے وچ بھی راضی ہے کہ کوئی بندہ اپنے آپ نو تکلیف وچ نہیں پیا ڈالدا، میں جننے وچ انہوں رکھے آئے اونے وچ ہی راضی رہنا سکھ گیا ہے۔ اچھی بولو سبحان اللہ۔ جنہ کو اتنی گنجائش نہیں، میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے امتیوں پریشان نہ ہویا جے، میں تواڈے والوں بڑیاں قربانیاں پہلے کر دتیاں نے، یا اللہ اے آل محمد دی طرفوں قربانی قبول فرما، یا اللہ اے محمد صلی اللہ علیہ وسلم دی طرفوں قبول فرما، تے اے یا اللہ میری امت مسلمہ دی طرفوں قربانی نو قبول فرما لے۔ میرے آقا بڑیاں قربانیاں پہلے اپنے غریب امت دے واسطے کر گئے نے۔ تو سامعین محترم میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، تیسری حدیث پاک پڑھنا چاہنا، ابن ماجہ دی روایت ہے، اماں جی حضرت عائشہ صدیقہ، سبحان اللہ، اچھی بولو سبحان اللہ۔ جڑا بندہ اپنی اماں نال پیار کردا اچھی بولو سبحان اللہ۔ کہ جڑا کل مومنہ دی ماں حضرت اماں عائشہ صدیقہ نال پیار کرنے والا نا وہ بھی بولو سبحان اللہ۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما عمل ابن آدم من عملی یوم النہر احب الی اللہ۔ آپ فرماندیاں نے کائنات والیو جڑا قربانی دا دن ہوندا نا 10 ذی الحج 11 ذی الحج 12 ذی الحج، اللہ رب العالمین نو اس دن قربانی نالو ود کے کوئی بھی بندے دا عمل جانا اے نالو ود کے محبوب نہیں ہوندا، تمام عبادات نالو ود کے بندے دا ایک قربانی دا جانور پیش کر دینا اللہ نو زیادہ پیارا لگدا ہے، کیونکہ یہ دن جذبہ اثار بندے دا پیسہ بھی لگدا، بندے نے قربانی دا جانور سانبھیا، او دی خدمت کیتی، انہوں نوایا تلایا، جدو بندہ انہوں پال پوس کے ہاتھ نال ذبح کردا نا ادو ایتھے کھچ پیندی ہے، تے اللہ نے فرمایا اے جڑی کھچے نا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم، اللہ نے فرمایا نہ مینوں دا گوشت چاہیے
نہ مینوں یہ خون چاہیے نہ یہ ہڈیاں چاہیے نے مینوں کوئی شے نہیں چاہیے لیکن اے جڑی کھچ پیندی پئی ہے نا مینوں اے اس دل دا تقوی ہی تے مینوں چاہیے ہے نا اچھی بولو یا سبحان اللہ تو سامعین محترم حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے وانا عائشہ رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما عمل ابن آدم من عمل يوم النهر احب الى الله من احراق الدم وانه لياتي يوم القيامة بقرونها واشعارها وازلافها وإن الدم ليقع من الله بمكان قبل أن يقع بالأرض فتيبوا بها نفسا میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا قربانی والے دن تمام اعمال تو ود کے اللہ رب العالمین نو بندے دا عمل قربانی نالوں ود کے اللہ نو کوئی بھی پسندیدہ نہیں میرے آقا علیہ السلام نے فرمایا احب اللہ اینو جناب اللہ نو ادھر نالوں ود کے کوئی بھی چیز محبوب نہیں لگ دی میرے آقا نے فرمایا من احراق الدم وإنه لياتي يوم القيامة میرے آقا نے فرمایا اے قربانیاں جیڑیاں نے خوش طبی دے نال خوش دلی دے نال پیش کریا کرو کیوں کہ قیامت والے دن اے قربانیاں دے جانور اللہ دے سامنے پیش کیتے جان گے اللہ انہاں نو حکم دے دے گا بقرونھا واشعارھا وازلافھا اپنے کھراں دے نال اپنے سنگاں دے نال اپنے بالاں دے نال آ جاؤ وَإِنَّ الدَّمَ لَيَقَعُ مِنَ اللَّهِ تعالى بمكان قبل ان يقع بالارض میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا جدو بندہ قربانی دا جانور اللہ دی بارگاہ دے اندر پیش کردا ہے جدو دی گردن دے اوتے چھری چڑھائی جاندی ہے جو ہی چھری جانور دے گردن اوتے چڑھ دی ہے اللہ اس دے مالک دا درجہ جنت دے اندر بلند فرما دیا کردا او دا درجہ جنت دے اندر اللہ بولو تو صحیح نا یار جڑا قربانی کرنے والا ہے ادھروں قربانی دے جانور تے گر چھری چل گئی خون مٹی دے اندر چلا گیا درجے جنت دے اندر بلند پہ ہوندے دے ہے جی کہہ لو وہ جویں جویں خون زمین دے وچ سرایت کردا جاوے گا اوویں جنت دے وچ اللہ او دے درجیاں نوں بلند کردا چلا جاوے گا فتیبو بہا نفسا میرے آقا نے فرمایا تنگ ہو کے نہ کریا جے بلکہ خوش ہو کے قربانی کریا جے پریشان نہ ہویا جے اے نہ آکھیا جے کہ او دا جانور وڈا ہے تے میرا چھوٹا ہے میں وڈا لے کے آواں او دا ماڑا تے میرا سونا جانور نہ لوگاں نوں وکھان واسطے تے نہیں نہ کرنی فرمایا اے قربانی کرنی ہے اللہ دی رضا حاصل کرنے واسطے اے دعا کریا کہ یا اللہ ساڈے تے تو راضی ہو جا اونچی بولو سبحان اللہ تو سامعین محترم آخر دے اندر اسے روایت نو مد نظر رکھ دیاں امام الانبیاء علیہ السلام جس وقت معراج دی رات اللہ دی بارگاہ دے اندر جان واسطے تیار سواری کون آ گئی امام الانبیاء علیہ السلام دی آنکھاں دے وچوں آنسو جاری نے امام الانبیاء دی بارگاہ دے اندر جناب جبریل امین عرض کردے یا رسول اللہ رون دی وجہ تے نہیں نا اج تے جناب ملاقاتاں دا ٹائم آ گیا ہے اج تے وصل دا ٹائم ہے اج دوریاں ختم ہون دا ٹائم ہے اج رون دا ٹائم نہیں نا میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہر وقت مینوں امت یاد اوندی ہے میری امت مینوں یاد ہے اج میرے واسطے سواری دا انتظام کر دیتا گیا ہے لیکن کل قیامت دا دن ہوئے گا 50,000 سال دا دن ہوئے گا سورج سوا نیزے تے آ جاوے گا انسان اپنے پسینے دے اندر شرابور نظر آوے گا ڈبکیاں کھاندا نظر آوے گا سارے رشتے ناتے ٹوٹ جان گے کوئی بھی کسی دا پرسانے حال نہیں ہوئے گا پل صراط دا سفر ہوئے گا جڑا جناب وال نالوں بریک تلوار نالوں زیادہ تیز نیچے جہنم ہوئے گی وَإِن
منكم إلا واردها كان على ربك حتما مقضيا ونذر الظالمين فيها جثيا وَيُنَجِّي اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا میرے رب العالمین نے فرمایا نجات انہاں دی ہوے گی جڑے متقی ہون گے جڑے جناب متقی نے گناہگار ہون گے او جناب جہنم دے اندر گر جان گے میرے آقا نے فرمایا مینوں او منظر یاد پیا آوندا ہے اس واسطے میں پیا رونا وا میری گناہگار امت جناب جبریل امین اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی ہے اللہ نے فرمایا اے جبریل حکم ہوئے رب جلیل فرمایا جا جا کے میرے محبوب نو دس دے سونیا پریشان نہ ہوویں اج میں تیرے نال وعدہ پیا کرنا وا اج سونیا براق تے سوار ہو کے میرے کول آ جاؤ قیامت آ لین دو تہاڈی امت دے واسطے سواریاں دا پہلے ہی انتظام فرما دتا گیا او سواریاں میرے آقا فرماندے نے اے جڑیاں قربانیاں کردے ہو اے جانور سواریاں بن جان گیاں بندہ اتے سوار ہو کے جنت دے اندر داخل ہو جاوے گا ایک اللہ دا ولی نام ابو اسحاق رحمت اللہ تعالی علیہ ایک پرائے پرا چھوڑ کے چلا گیا فوت ہو گیا جدوں سامنے محترم پراواں والے بیٹھے ہو ذرا دل نو تھام کے سنیا جے اج اگر پرا ٹر جائے پرا دی کنڈ خالی ہو جاندی ہے پرا برادری دے اندر معاشرے دے اندر کمزور ہو جاندا ہے پرا دکھڑے دو سنان والا ہوندا ہے پرا دکھڑے جناب دور کرن والا ہوندا ہے غمی خوشی دے اندر پرا جڑا نال کھڑیا ہون والا ہوندا ہے حضرت ابو اسحاق جڑے نے کہندے نے میرا پرا فوت ہو گیا دنے بھی پرا نو یاد کرنا تو پہلی بھی پرا نو یاد کرنا میاں صاحب فرماندے نے ویر ویران دے او دردی ہو دے تے ویر ویران دیاں باواں ویر ویران دے او دردی ہون دے تے ویر ویران دیاں باواں او باپ نے سر دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں حضرت ابو اسحاق رحمت اللہ علیہ اللہ دی بارگاہ دے اندر ایک رات وضو کر لیا ہے مصلے تے کھڑے ہو گئے رو کے اللہ دی بارگاہ دے اندر نالے نوافل پہ پڑھ دینے نالے قرآن دی تلاوت پہ کر دینے رو کے دعا مانگ دینے یا اللہ اصل تے ملاقاتہ مرن تو بعد ہی ہونیاں نے اصل تے ملاقاتہ قیامت والے دن ہی ہونیاں نے لیکن یا اللہ روحانی طور تے میرا پرائے اج خواب دے اندر منو ملا دے سفنے اندر او ماہی ملے تے گل وچ پالیاں باواں او ڈر دی ماری اکھیں نہ کھولا امت پھر وچھڑے نہ جاواں او ڈر دی ماری اکھیں نہ کھولا مت پھر وچھڑے نہ جاواں کہندے نے مصلے تے کھڑا ہو گیا نماز پڑھی قرآن پڑھیا اللہ دی بارگاہ دے اندر دعا منگی یا اللہ میرا پرایا جو خواب دے اندر منو ملا دے حضرت ابو اسحاق کہندے نے اللہ نے میری سن لئی اللہ نے میری سن لئی اللہ نے میری دعا نو قبول فرمایا راتی خواب دے اندر اپنے پرا نو ویکھیا ہے ایک خوبصورت جانور دے اوتے بیٹھا ہویا ہے
میں اپنے بھرا نو پوچھیا میرے بھراوا دس کیویں دس کیویں اللہ نے تیرے نال معاملہ پیش فرمایا ہے. میرا بھرا مینوں بول کے آندا ہے اے میرے بھائی جان اللہ نے میری بخشش فرمائی ہے. ایک فلاں ٹائم سی میں اپنے گھر دے اندر موجود ہاں, میرے دروازے تے ایک خاتون آ گئی, غریب مسکین او بیوہ خاتون ہے, انہیں آ کے صدا بلند کیتی ہے کوئی اللہ دی رضا واسطے میری مدد کرنے والا. کہندے نے میں او دی ایک درم دے نال میں مدد کر دیتی. جدو میں اللہ دے حضور پیش ہویا میرے رب العالمین نے فرمایا اے میرے بندے میں تیری بخشش اور کسے بھی عمل دے بدلے نہیں کیتی بلکہ جڑا میری رضا دے واسطے اس غریب دی خدمت کیتی یا میں او دے بدلے تیری بخشش فرما دیتی ہوئی. تے کہندے نے بھائی جان اے تے پتہ لگ گیا بخشش تیری اللہ دی رضا واسطے خدمت کرن دی وجہ دے نال ہو گئی. ہن اے جانور دے اوتے بیٹھے ہو تواڈے سجے کھبے جانور چگدے نظر آوندے نے, بکرے بھی چگدے پے نے, مینڈے بھی چگدے پے نے, گاواں بھی چگدیاں نے, اونٹ بھی چردے پے نے. اے جانور کیڑے نے؟ حضرت ابو اسحاق کہندے نے میرے بھائی نے مینوں آکھیا اے بھائی جان اے جانوروں نے جڑا دنیا دے اوتے اللہ دی رضا واسطے قربان کردا رہیا وا, اج او جانور میرے سامنے آ گئے نے. اللہ دا قول بھی سچا ہے, آمنہ دے لال محمد مصطفیٰ دا فرمان بھی سچا ہو گیا. میرے رب نے فرمایا تیری بخشش ہو گئی ہے وہ صدقہ کرن دی وجہ دے نال. رہی گل جنت وچ جان دی تے رہی گل پل صراط دا رستہ عبور کرن دی تے فرمایا او دے واسطے انتظام ہو گیا, جانور تیرے کھول آ گیا, اوتے بہنا تیرا کام ہے, بجلی دی طرح گزار کے جنت اندر پہنچا دینا عرشاں والے خدا دا کام ہے. اچھی بولو سبحان اللہ. آخری پیغام آخری میسج یہ ہے کہ اسی الحمدللہ سوار والے دن نماز عید پڑھن تو بعد اسی جناب قربانی دے جانور اللہ دی بارگاہ دے اندر پیش کرنے نے. کچھ احباب نے جانور خرید لیا, کچھ نے نہ خریدے. آخری پیغام ہے, آخری میسج ہے, شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات. اسی قربانی دا جانور خریدن واسطے چلے جائیے, او دی اکھ خراب ہوئے تے قربانی تے نہیں لگدا, سنگ ٹوٹیا ہوئے تے قربانی تے نہیں لگدا, کن کٹیا ہوئے تے قربانی تے نہیں لگدا, سر پاٹا ہوئے, لنگڑا ہوئے, او دی پوچھل کٹی ہوئے تے قربانی تے نہیں لگدا کہ او دے اندر عیب موجود ہے, او جانور قربانی تے نہیں لگدا. تے یار کدی اساں اپنے ول بھی ویکھیا کہ اسی جانور تے او پہ وینے ہاں کہ جڑا بے عیب ہوئے, جہدے اندر عیب ہوئے, او جانور تے اسی نہیں خرید دے, او جانور تے قربانی تے نہیں لگدا پیا. کدی اپنے ول ویکھیا کہ اساں قربانی دا جانور اللہ دی بارگاہ دے اندر پیش کرنا ہے, ساڈے اندر کتنے کو عیب نے؟ کیا ساڈے اس پیسے دے اندر کوئی کسی چوری دا مال تے شامل نہیں, کسی سود دے کاروبار دا پیسہ تے نہیں, کسی جناب راہ زنی دا پیسہ تے موجود نہیں, کسی کسی دا حق ماریا تے نہیں, کسی بہن دا حق تے نہیں کھادا, کسی بیٹی دا حق تے نہیں کھادا, کہ جناب جانور زخمی ہوئے, جانور عیب والا ہوئے تے او نہیں لگدا, سود دا پیسہ لائی جانے ہاں, بہناں دا حق مار کے او لائی جگے ہونے ہاں, جناب چوری دا پیسہ لائی جانے ہاں, وہ جناب جائز نجائز رشوت دا پیسہ لائی جا رہے ہیں, دودھ وچ پانی پا کے, مرچاں وچ جناب اسی پھاکر لا کے, وہ ہر کام دے اندر دو نمبری کر کر کے جناب اسی پیسہ کٹھا کر کے او لائی لگے ہونے ہاں. اے نہیں کدی ویکھیا کہ اگر حرام دا پیسہ ایک بھی سارے جسم دے اندر شریان دے اندر داخل ہو جائے تے 40 دن تے نماز قبول نہیں ہوندی, 40 دن تے دعا قبول نہیں ہوندی, کہ جناب اس وقت ساری قربانی کیویں قبول ہوے گی؟ کیونکہ انما یتقبل اللہ من المتقین, قربانی اس بندے دی ہی قبول ہوندی ہے جڑا متقی بھی ہوے گا, جڑا پرہیزگار بھی ہوے گا. اس واسطے اے دعوت فکر ہے کہ جڑا اللہ دی راہ دے اندر پیسہ خرچ کرنا ہے, جڑا اللہ دی راہ دے اندر نذرانہ پیش کرنا ہے, او دے اندر حرام دی امیزش بھی نہیں ہونی چاہیے. ایک اے مفتیان اعظام دا فتویٰ بھی موجود ہے کہ جڑا بندے نو پتہ ہے کہ میرا اے پیسہ حرام دا ہے, میرا پیسہ ناجائز ہے, اے ناجائز پیسہ میرے کول موجود ہے, اور اگر او بندہ اللہ دا قرب حاصل کرنے واسطے, ثواب حاصل کرنے واسطے صدقہ کردا ہے یا قربانی دا جانور خریدا ہے کہ اللہ دا قرب حاصل ہو جائے, وہ بندہ کافر ہو جاتا ہے, وہ بندہ دارا اسلام تو خارج ہو جاتا ہے. کہ تینوں نہیں پتا کہ حرام دا پیسہ ہے تو اللہ دے قرب واسطے پیسہ خرچ پیا کرنا ہے, کہ اللہ دی بارگاہ دے اندر نیت بھی صاف,
پیسہ بھی صاف، دل و دماغ دے اندر کسی قسم دی ذرا بھی بےمانی دو نمبری جڑی ہے وہ نہیں چلتی. اللہ دی بارگاہ دے اندر جتنا بھی بے شک تھوڑا ہو جائے لیکن صاف ستھرا، اللہ خود بھی پاک ہے، اللہ خود بھی طیب ہے اور طیب چیزوں کو پسند کرنے والا ہے. اللہ رب العالمین اس حاضرین اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے.